منی قربانی گئی حضرت خلیل دی فرما برداری تے اطاعت حضرت اسماعیل دی حسن حضرت یوسف دا غم نبی یعقوب دا چپ نبی زکریہ دی صبر نبی ایوب دا عیسیٰ نبی نبیاں چوں نرم تباحال دا تذکرہ میرے موسیٰ پیغمبر دے جلال دا آواسی داؤد دی تے شاہی سلیمان دی قبضے چ مخلوقات ساری ای جہان دی رب دے پیارے محبوب دے رفیق دا صدق مشہور لوگو ابو بکر صدیق دا عدل فاروق نو بھی دنیا ہے جان دی شرم و حیا مشہور پیارے عثمان دی اسی طرح روشن اس اللہ دے ولی دی بہادری جہان یوتے حضرت علی دی نمایا کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی میں صفت کیڑی عرض کرا آمینہ دلال دی مثال جدی ملدی نہیں زمین آسمان وچ اے ساریاں ہی خوبیاں نے نبی دو جہان وچ اپنے تے اپنے رہے غیراں نو احساس سی دشمن نو بھی آپ دی خوبیاں دا پاس سی مجسمہ اوصافاں دا جوہراں دی کان نی آپ ساری دنیا دی خوبیاں دی جان نی لما چوڑا قصہ ایتھے مینو مقصود نہیں او خوبی نہیں جیڑی سونے نبی چ موجود نہیں سبحان اللہ سبحان اللہ زندہ باد زندہ باد آئیے میرے بھائی میں دسنا چاہنا لے آؤ حافظ عبد القادر فرمان لگے انہیں کیا یہ ممدی بیگم نہ نکاح ہونا ہے وہ تو کونی ہویا کوئی بھی ممدی بیگم جیڑی سی وہ مرزے نو نبی نہیں سی ماندی تے وی گل ہن دھیان نہ سن لو مرزیاں دیاں کتاباں وچ لکھیا جڑا مرزے نو نبی نہیں ماندا او کافر ہے او کافر انہاں دیاں کتاباں وچ لکھیا ہے حافظ عبد القادر روپڑی رحمہ اللہ فرمان لگے اوئے اونے تے مرزے نو نبی نہیں منیا او پھر کافر ہوئی تہاڈیاں کتاب تہاڈے مسلک دے مطابق تے کافراں نے کتے جانا ہے جہنم او ممدی بیگم جہنم وچ جائے گی تے تو آنا او دا نکاح اگلے جہان ہونا ہے تے پھر تہاڈا مرزا برات لے کے جہنم وچ جائے گا تے جے سائیاں اوتھے ہی گھر جوائی رکھ لیا پھر او بول دے نہیں جے اوناں جہنم وچ گھر جوائی رکھ لیا نبی لب دے پھرو گے آئیے میرا مسلک منہج دعوت ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین ستویں چیز اوتی تو شفا شفارش بھی قیامت نو میں ہی کرانگا ایویں نہ کیا کر میں فلانے پیر دا لڑ پھڑ کے جنت چ وڑ جانا اوتھے لڑ پھڑنا کدے سارے دے ننگیا ہونا ہے بول دے نہیں او ننگیا ہونا ہے نہ اوتے کچھ تے نہ تھلے کچھ لڑ پھڑنا کتھوں ہی او سانو وی تے دسنا کیوں سا فرمان کتھوں لڑ پھڑ نہیں لڑ ہونا ہی نہیں اوتھے لڑ ہونا ہے تے آمینہ دے لال دا ہونا ہے سب تو پہلے لباس حضرت ابراہیم نو پہنایا جائے گا دوجے نمبر تے لباس جنت دا ہلا میرے محبوب نو پہنایا جائے گا منڈے کی بیریاں والے لڑ وی میرے نبی دا مقام محمود وی میرے نبی دا حوض کوثر وی نبی دے کول ہوئے گا تے لوائی لمت چنڈا وی نبی دے کول ہوئے گا جدے تھلے آدم تو لگ کے آمینہ دے لال تک ساری دنیا ہی جمع ہوئے گی تے شفارشاں وی میرے پیر نہیں کرنی آنے نبی دی شفارش دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت چ داخل ہو جائے گا تے آقا فرمان گے اللہ امت بہت ہی بندے تھوڑے نے آواز آئے گی والا سوفا یوتی کا رب کا فترزا سونے آج جیویں کہیں گا اسی اوویں تینو راضی کر دیاں گے اے محمد نو چھڈیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا او توڑی نو چھڈ دے لسوڑی نو چھڈ دے زمانے دی ساری پسوڑی نو چھڈ دے پر ہادی نو چھڈیا گزارا نہیں ہونا محمد نو چھڈیا گزارا نہیں ہونا جتھے
ਉੱਥੇ ਆਦਮ ਤੇ ਮੂਸਾ ਤੇ ਈਸਾ ਵੀ ਡੋਲੇ, ਯੂਨਸ ਤੇ ਯੂਸਫ ਲੁਕਨ ਸਾਰੇ ਓਲੇ, ਹਰ ਇੱਕ ਨਬੀ ਇਹੋ ਬੋਲ ਬੋਲੇ, ਬਿਨਾ ਮੁਹੰਮਦ ਦੇ ਛੁਟਕਾਰਾ ਨਹੀਂ ਹੋਣਾ। ਓਏ ਮੈਸ਼ਰ ਦੇ ਦਿਨ ਜਦੋਂ ਧੁੱਪ ਨੇ ਸਤਾਉਣੇ, ਕੋਈ ਪੀਰ ਤੇਰਾ ਨਜ਼ਰੀ ਨਹੀਂ ਆਉਣਾ, ਦਰਬਾਰ ਨੇ ਜੰਨਤ ਦੇ ਕੁੰਡਾ ਨਹੀਂ ਲਾਉਣਾ, ਜਦ ਤੱਕ ਮੁਹੰਮਦੀ ਇਸ਼ਾਰਾ ਨਹੀਂ ਹੋਣਾ। ਵਾਹਿਗੁਰੂ।